بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت کیڑی شیخ دے ود ود کرے گلام کیڑی شیخ تے ود ود کرے گلا ہونا
مٹی دال مٹی دا اوقات تیری کدی ملک بندا ہے کدی خان بندا انہاں گلاں تے ہونی نہیں نجات تیری اوتھے عملاں دے لے سودڑے ہو ونے یارو اوتھے کسی نے پوچھنی ذات تیری منہ سونا بولی شالا خیر ہووے منہ اچھا بولی سونا خیر ہووے متا پھر نہ ہووے ملاقات تیری صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اس اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دے واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بعد بھائیو بزرگوں دوستو میری عزت مآب قابل قدر ماؤں اور بہنوں اللہ احکم الحاکمین دی منزل من اللہ کتاب دے اندروں سورہ طارق دیاں دو آیت مبارکہ تسا احباب دے گوش گزار کی دیا نے اور ایک احادیث رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ اپنی رحمت دے نال حق سچ بات بیان کرن دے بعد میرے سمیت سانو سارے انو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے رمضان المبارک دا ایک قیمتی مہینہ بڑا افضل مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں گزردا چلا جا رہا ہے اور تیسرا جمعہ رمضان المبارک دا جس دا عنوان ہے کہ جب راز کھلیں گے قرآن نے اسے بات دی طرف ہی اعلان فرمایا یوم تبلی السرائر اللہ دے بندے جدو دنیا تے جائیں گا تیری چھپی ہوئی بات جیڑی آ یہ ساریاں کچھ تیرے سامنے آ جائے گا تینوں پتہ لگ جائے گا اور یہ دنیا دا نظام جنوں انسان بڑا مضبوط سمجھدا ہے اس دنیا دے نظام نو انسان ہمیشہ والا سمجھدا ہے اور یہ سمجھدا ہے کہ میں دنیا دے اندر اپنی عیش و عشرت دی زندگی گزار جاواں اگاں جاواں گے تے ویکھاں گے میرے ویر میرے برادر آؤ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو فرمان پڑھ کے تے اپنی بات دا آغاز کرا پہلی بات مسند احمد دی روایت امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان فرمایا کہ قیامت دا دن ہوئے گا رب ذوالجلال ساری دنیا ایک چٹیل میدان دے اندر جمع ہوئے گی رب ذوالجلال جدوں منشا ہوئے گی مردی ہوئے گی نمودار ہون گے اور اس وقت اعلان کر دیتا جائے گا کہ ہر انسان اپنے اپنے پیشوا حاجت روا انہاں دے نال چلے جاؤ حدیث دے الفاظ کلہم فی النار جیڑا انسان غیر تے انحصار کر کے جنہیں اپنی زندگی گزاری فرمایا رب ذوالجلال ایسے انساناں نو جہنم دا ایندھن تے بالن بنا دیں گے فرمایا ایک جماعت ایک گروہ ایک اونچی جگہ تے کھڑا ہوئے گا رب ذوالجلال سوال کریں گے تسی کون ہو یہ کہیں گے اسی مسلمان حدیث دا ترجمہ کر رہے ہیں اور پھر فرمایا کس دا انتظار کر دے ہو یہ کہیں گے اسی اپنے رب دا انتظار کر دے ہیں اگو سوال ہوئے گا کیا تسی اپنے رب نو دیکھیا یہ کہیں گے دیکھیا تے نہیں فرمایا پھر کیف تعرفونہ انہوں پہچانو گے کس طرح فرمایا لا ادلالہ میرے رب العالمین دا کوئی برابر نہیں ہم سر نہیں
اندے جیا کوئی خالق نہیں، مالک نہیں، رازق نہیں، اولادہ دین والا نہیں۔ تے اسے واسطے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الکیس من دانا نفسہ وعملا لما بعد الموت۔ فرمایا کہ میری امت دا عمل عقل مند ہوئے، انسان عقل مند ہوئے، دانشور ہو انسان جس انسان نے اس دنیا دی زندگی دے اندر رہندیاں ہویاں آخرت دے واسطے موت تو بعد والے اعمال کر لیں۔ میرے دوستاں ذرا غور تے کرنا، وہ وقت کڈا عجیب ہوئے گا میرے دوستاں جدوں یہ دنیا ایڈی مضبوط، دیکھنا آسمان ایڈے مضبوط، زمین ایڈی مضبوط ہے، اس دے اندر پہاڑ اینے مضبوط رب ذوالجلال نے لگائے ہوئے نے تاکہ زمین جڑی حرکت نہ کر سکے۔ اللہ اکبر۔ فرمایا کہ جدو اینا کچھ سارا کچھ ویکھے گا، لیکن جدو قیامت دیاں ہول نہ کیاں شروع ہو جان گیا، جدو میرے دوستاں انسان جدو قیامت دے قریب آ جائے گی، اللہ رب العالمین نے فرمایا آسمان جڑا ڈگمگان لگ پائے گا، آسمان جڑا ہے میرے دوستا ہٹ کورے کھان لگ پائے گا۔ قرآن کہندا ہے، قرآن یوم تمور السماء مورا، پھر قرآن دا دوسرا فیصلہ فرمایا آسمان پھٹ جائے گا، وانشقت السماء فہی یومئذ واہیہ، میرے دوستا سورج بے نور ہو جائے گا۔ فرمایا کہ اذا الشمس کورت، چاند دی روشنی جڑی ختم کر دیتی جائے گی، وخسفت القمر، اختصار دے نال چند باتاں ذکر کر کے اگلے اصل مضمون دی طرف چل دے آ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آ ستارے چڑھ جان گے، وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا النُّجُومُ طُمِسَتْ۔ اور یا زمین میرے دوستا ایڈی مضبوط ہے، اللہ اکبر، کوئی انسان دے واسطے دے اندر ہوئے تے ہلا نہیں سکدا۔ اللہ فرماندے نے اِذَا رُجَّتِ الْأَرْضُ رَجًّا، میرے دوستا قرآن دے دوسری جگہ تے رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اِذَا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ اللہ اکبر، اللہ اکبر۔ زمین ہلے گی، زمین میرے دوستا چنچوڑی جائے گی، یہ اپنے بوجھ سارے کٹ کے باہر رکھ دے گی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے دوستا ذرا غور تے کرنا، ایک ایسا سما ہوئے گا کہ جدو زمین جڑی ہل دیتی جائے گی، ہلا دیتی جائے گی زمین، میرے دوستا جس وقت رب ذوالجلال زمین نو ہلان گے، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، زمین ہلے گی، زمین چودھری کہے گا، وڈیرا کہے گا، ظالم آدمی کہے گا، منافق آدمی کہے گا، اور یار چور میں سی، ڈکیٹ میں سی، میں اس مال دے پیچھے سارا کچھ کردا رہیا، جے میں چوریاں کردا ہی تے مال جمع کرن دے واسطے، میں کسے تے ظلم کردا سی تے مال جمع کرن دے واسطے، میں ڈکیٹیاں کردا سی تے مال جمع کرن دے واسطے، اج اس زمین نو کی ہو گیا ہے، سارا کچھ باہر کٹ دی چلی جا رہی ہے۔ اللہ اکبر۔ قرآن کہندا ہے، قرآن انسان کہے گا وقال الانسان ما لها، انسان کہے گا اس زمین نو کی ہو گیا، یہ سارا کچھ باہر کڈی ہوندی ہے، اس زمین نو کی ہو گیا۔ اللہ اکبر۔ میرے دوستا ہور تھوڑا جا اختصار دے نال کریے۔ اللہ اکبر۔ میرے دوستا وقت قریب ہوندا چلا گیا۔ اللہ اکبر۔ کلمہ پڑھن والے نہ دے مسلمان رہ جان گے، عمل کرن والا کوئی نہیں رہے۔ کیوں؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تقوم
تقوم الساعۃ حتی یقال فی الارض اللہ اللہ۔ ایک بندہ خلوص نیت نال، ایک بندہ اللہ دی توحید نو منن والا، ایک بندہ اللہ دے سامنے جنی دیر تک اللہ اللہ کرن والا موجود ہے، قیامت نہیں آئے گی۔ اللہ اکبر، پتہ لگے گا قرب قیامت انسان دا ایمان اٹھ جائے گا، قرب قیامت قرآن اٹھ جائے گا، قرب قیامت حدیث دا نظام میرے دوستا اٹھ جائے گا۔ اللہ اکبر میرے دوستا، پھر کی ہوئے گا؟ اللہ اکبر، رب ذوالجلال نے ایک فرشتہ اسرافیل پیدا کیتا ہے میرے دوستا، جندہ کامی مودے اندر کرنا لے آئے، انہیں کرنا مودے اندر لے آئے تے ایک کھڑا ہے نے سر جھکایا ہویا اپنے مالک دی فرما برداری دے اندر، سر جھکایا ہویا اپنے رب العالمین دی اطاعت دے اندر سر جھکایا ہویا تے کن جڑا ہے میرے دوستا آسمان دی طرف لگائے، آج رب العالمین دی طرف لگائے نے، کدو رب ذوالجلال دا حکم آوے، کدو اللہ کا الحاکمین دا حکم آوے، میں جدو کرنا پھونکنا۔ اللہ اکبر میرے دوستا، حدیث اندر ہوندا ہے اے جدو رب العالمین دا حکم ہوئے گا اسرافیل کرنا پھونکے گا میرے دوستا، جویں جویں ان دی آواز ودی چلی جائے گی، جویں جویں آواز ودے گی میرے دوستا جنہ لوگاں دے کناں دے نال ٹکرائے گی، اے انسان جڑے اس طرح کر کے مودے ہوندے چلے جان گے، ایک پاسا تھلے تے دوسرا پاسا اتا اٹھیا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر میرے دوستا، جدوں اے پھونکیا جائے گا انسان پتہ کی میرے دوستا، اللہ دا قرآن اس دی طرف اشارہ کردا ہے، وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ اللہ اکبر، اللہ اکبر میرے دوست، اگلی حدیث پڑھی ہے نا، صحیح مسلم دی روایت ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اس حدیث دے راوی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرمایا جدوں اے سور پھونکیا جائے گا، سور پھونکیا جائے گا، ساریاں تو پہلے کس دے کول جائے گا؟ اے اونٹاں دا ہودج بنان والا، اونٹاں دا پانی بنان واسطے میرے دوستا جڑا ہود بنایا جاندہ ہے انہوں بنان والا درست کردہ ہوئے گا، میرے دوستا جو درست کرے گا تے میرے دوستا ادھروں بعد آ جائے گی، اللہ اکبر بے ہوش ہو جائے گا، اس دے بعد یکے بعد تیسرے میرے دوستا دوسرے بے ہوش ہوندے چلے جان گے، اللہ اکبر، اللہ اکبر میرے دوستا ہور اختصار دینا لگے چلیے، جدوں سور پھونکیا جائے گا، سور پھونکے جان تو بعد کی ہوئے گا؟ امام کائنات امام الہدا جناب محمد الرسول اللہ، جناب محمد الرسول اللہ، اچھی پڑھو درود، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر میرے دوستا، ساریاں تو پہلے پریشان کیڑا بندہ ہوئے گا؟ ظالم بندہ پریشان ہوئے گا، متکبر بندہ پریشان ہوئے گا، میرے دوستا ظلم کرنے والا بندہ پریشان ہوئے گا۔ رب ذوالجلال دے پیغمبر نے فرمایا، آمنہ دے در یتیم نے، میرے دوستا صحیح مسلم دی روایت، اس حدیث دے بھی راوی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کر دینے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ رب ذوالجلال اے آسمان نو لپیٹ کر کے اپنے ہاتھ دے اندر پکڑ لین گئے۔ اللہ اکبر میرے دوستا، ذہن اندر تصور کریے تے ہو نہیں سکدا، اے کریے تے ہو نہیں سکدا یار، ایڈا بڑا آسمان جڑا ہاتھ دے اندر آ نہیں سکدا۔ اللہ اکبر، کیوں؟ فرمایا کہ میرے رب العالمین دے ہاتھ ہے نے جویں ان دی شایان نشان نے، میرے رب العالمین دے ہاتھ ہے نے جویں دی ان دی قدرت اوویں دے نے، جویں دے انہوں ہاتھ پھب دے نے سج دے نے اوویں دے ہوندے ہاتھ نے، لیکن ساڈا پیغمبر دی بات تے میرے دوستا یقین ہے، کیڑا پیغمبر جن دے بارے قرآن کہندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی
یوحا، میرا پیغمبر اپنی مرضی نہ بولدا نہیں، میرا پیغمبر اپنی مرضی نال لب کشائی کردا نہیں، میرا پیغمبر اپنی مرضی دے نال اپنی مرضی نال منہ چوں کوئی بول کڈدا نہیں۔ اللہ اکبر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رب ذوالجلال آسمان لپیٹ کے کہیں گے این الجبارون این المتکبرون۔ رب ذوالجلال پوچھن گے کتھے وے جبار، کتھے وے متکبر لوگ، کتھے وے ظالم لوگ جیڑا کہندا ہی میرے نو ود کسے کو طاقت کوئی نہیں۔ اللہ اکبر۔ میری رسائی جرنل تے کرنل تک، میری رسائی ڈی پی او تے ڈی سی او تک، میری رسائی جیڑی ہے اے صدر تے وزیر اعلیٰ تے وزیر اعظم تک ہے۔ اج رب ذوالجلال پوچھن گے انا الملک این الجبارون، مالک میں، خالق میں، رازق میں، دسو تے سینا جبار کتھے نے، متکبرون کتھے نے، اللہ اکبر تکبر کرنے والے کتھے نے۔ میرے دوستا کیڑی کیڑی گل لیاواں تھے جنج تے بڑیاں چیزاں نے۔ بندہ شلوار ٹکنے تو تھلے چھڈدا ہے، کہن لگا یار تواڈے گھر کپڑا کم ہوئے گا، نعوذ باللہ ساڈے کو کپڑا تے پورا ہے، اسی ٹکنے تو کیوں اونچی چکیے متکبر لوگ۔ اللہ اکبر اللہ اکبر۔ اگے جا کے دسدا اے متکبر لوگاں دا حال کی ہوئے گا۔ اللہ اکبر۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ رب ذوالجلال دوسرے ہاتھ دے اندر زمین نو لپیٹ کے پکڑ لین گے۔ اللہ اکبر اللہ اکبر۔ مسلمان اپنی زندگی دا محاسبہ کر، نوجوان اپنی زندگی دا خیال کر، خیال اے بڑے قیمتی وقت نے، اے لمحات بڑے قیمتی نے، اے ذرات بڑے قیمتی نے، اے منٹ سیکنڈ بڑے قیمتی نے، اے گھنٹے بڑے قیمتی نے، جنہوں میرے دوست تو تے میں ضائع کردہ چلا جا رہا۔ نہ سویر نماز دی پرواہ، نہ زور اثر مغرب عشاء دی پرواہ، نہ ذکر و ذکار دی پرواہ، نہ اللہ دے قرآن دی پرواہ، نہ کسی نہ محبت اخلاص دی پرواہ۔ نہیں نہیں نہیں، کہنے لگا مینوں کیڑی ضرورت ہے۔ اللہ اکبر اللہ میری توبہ۔ رب ذوالجلال پوچھن گے جدو کھبے ہاتھ دے اندر زمین نو لپیٹ لین گے تے پھڑ کے کہن گے انا الملک، میں بادشاہ۔ کون؟ رب ذوالجلال۔ الحمدللہ رب العالمین۔ اور اس رب العالمین فرماؤں گے انا الملک، میں مالک، میں بادشاہ، میں غنی، میں داتا، میں قہار جبار ذات میری۔ فرمایا میں کون ہے؟ فرمایا این الجبارون و این المتکبرون، تکبر کرنے والے ہو، ظلم کرنے والے ہو، کی جواب دیو گے؟ قرآن کہندا ہے، قرآن پھر سارے ہی خاموش، پھر ہلکی جی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس تو بعد بارش ہوئے گی، اللہ اکبر، زمین میرے دوستا نرم ہو جائے گی، انسان جڑا ہے میرے دوستا اس طرح باہر نکلے گا قبراں دے اندروں میرے دوستا انسان دا وجود تیار ہو جائے گا۔ اللہ اکبر۔ اختصار دے نال میرے دوستا پھر رب ذوالجلال دوبارہ پھر سوال، اللہ اکبر اللہ اکبر۔ جدو بندہ قبر چو نکلے گا یوم ينخفخ فی الصور فتأتون افواجا، قرآن کہندا ہے، قرآن جدو آن گئے تے ایک گروہ در گروہ، جماعت در جماعت معاشر میدان دی طرف دوڑن گے۔ اجرے اج نشیب و فراز ہے نا، قرآن کہندا ہے ختم ہو جان گے، آ پہاڑ روئی دی طرح اڑا دیتے جان گے۔ اللہ اکبر۔ زمین دے اندر کوئی نشیب نہیں رہ جائے گا، کوئی ٹویا ٹبا نہیں رہے گا، زمین تے ہموار ہو جائے گی، برابر ہو جائے گی، برابر ہو جائے گی۔ لیکن ادو بھی سکون کنو ملے گا؟ مسلمان بندے نو۔ سکون کنو ملے گا؟ اللہ دے کولو ڈرن والے نو۔
اللہ اکبر اللہ دے سامنے سر مسجود ہون والے نو اللہ اکبر میرے دوست ذرا آگا تھوڑا جا چلیے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ سارے تو پہلے قبر دے اندروں میں نکلاں گا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَا شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِي أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ فَأَكُونُ أَوَّلَ مَن رَفَعَ رَأْسَهُ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قبراں دے اندروں ساریاں تو پہلے میں محمد دی قبر چوں نکلے گا جدوں میں قبر چوں نکلاں گا اللہ اکبر فرمایا میرے تو پہلے موسیٰ علیہ السلام ہوش اندر ہون گے انہاں نے رب العالمین دے عرش دا پایا پکڑے کھڑے ہون گے پھر اللہ دے نبی فرماؤندے نے مینوں نہیں پتا کہ موسیٰ علیہ السلام تے اے موت دی گھبراہٹ دی آئی بھی ہے کہ نہیں واللہ عالم اے تے رب العالمین نو پتہ ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ پھر بندہ جتھے دفن ہوئے گا اتھوں بندہ نکلے گا جتھے دفن ہوئے گا اتھوں بندہ دوبارہ نکلے گا اللہ اکبر کوئی قبر اندر ہوئے تے قبر اندروں میرے دوستا کوئی مچھلی دے پیڑ دے اندر تے اتھوں کوئی ہوا دے اندر تے ہوا دے اندروں اللہ اکبر اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اتھوں بندے اٹھن گے تے پھر شاعر بڑی پیاری بولی کردا ہے تے پتہ کی کہندا مٹی آندے تھلے جدوں او انسان اس مقصد نو یاد رکھ لا اس لمحے فکریہ نو یاد رکھ لا اسی ایک دن آنا ہے مٹیاں دے تھلے جانا ہے تے پھر ایک دن آنا ہے رب دے سامنے کھڑا ہونا تے کیوں نہ ہوے نا کہتے بڑا شاعر بڑا پیارا ترجمہ کردا ہے کہندا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے پھر رونا ہے اوے مٹیاں دے تھلے جدوں اوے ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے پھر رونا ہے او جڑے دن اگلے جہان وال جاویں گا دوستا سوچتے سینا ذرا غور کر ذرا سوچتے سینا ساڈے وڈیرے کتھے چلے گئے ساڈے باو اجداد کتھے چلے گئے اوے جڑے دن اگلے جہان وال جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا چولا پاویں گا تیرے کسے تیرے سنگ اور کھولنا کھلونا ہے اور کسے نے بھی تیرے سنگ کوئی نال نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے دنیا تے ساک سب اور دنیا تے ساک سب دوست بھیلی چھڑی جانا وا جس حویلی وچ رہندا سا حویلی چھڑی جانا وا اللہ جانے میرے نال اوے اللہ جانے تواڈے نال اگا پھر کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے پھر رونا ہے اسی بھی نہیں رہنا ایتھے اور صدا قبرائیں کہندیاں اسی بھی نہیں رہنا ایتھے صدا قبرائیں کہندیاں رمضان ٹیریاں نہیں صدا بھی نہیں رہندیاں قبر دی صدا کنے اور قبر دی صدا کنے مٹیاں نو ٹونا ہے کنے یاد کرنا تے کنے پھر رونا ہے اللہ اکبر میرے ویرا ذرا غور کرنا ایک دن آئے گا اس دنیا جہان نو چھڑ کے چلے جانا ہے پھر میرے دوستا اس دن دے واسطے کچھ تیاری کر لا لیکن جدو قبر چو اٹھن گے میرے دوستا قرآن کہندا ہے کچھ ایویں دے لوگ ہون گے جڑے انے ہون گے دنیا تے بینا ہے
دنیا تے ویندا ہے سارا کچھ ہے لیکن قیامت والے دن اٹھے گا تو نبی نہ ہوئے گا. نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ. اللہ اپنی رحمت دینا انہاں بریاں لوگاں تو اللہ سانو محفوظ فرما. اچھی کہو آمین. اللہ اکبر. کچھ میرے دوست گنگے اٹھائے جان گے. قرآن نے فرمایا من آرادہ عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى. اللہ فرماؤندے نے بندیا دنیا دے اندر تو مینوں بھلا دتا. اذان سن کے مسیتے نہیں آیا, اذان سن کے قرآن دے واسے نہیں آیا, اذان سن کے نمازاں پڑھ نہیں آیا, اذان سن کے اللہ دے گھراں نوں آباد کر نہیں آیا, اذان سن کے اپنی دنیا داری دے پیچھے لگا رہا ہے. فرمایا کہ انکار کردا رہا ہن چیز دا. فرمایا یاد رکھ لیں کل قیامت دا دن ہوئے گا انا کر کے اٹھاواں گا. رب العالمین کہندے نے انیا کر کے اٹھاواں گا. تے بندہ کہے گا اللہ جی لما حشرتنی اعمی. اللہ دنیا دے میں ویندا سی ہر چیز ویندا سی. میرا باپ ہے, بھائی ہے, ماں ہے, فلانا ہے, قریبی ہے, اے چودھری صاحب ہے, فلانے وڈیرے وڈیرے. اللہ اج نبی نہ کیوں کر کے اٹھایا ہی. اللہ رب العالمین فرماؤن گے فرمایا کہ اس وجہ تو دنیا دے اندر مینوں بھلا دیتا اج میں تینوں بھلا دیتا. اللہ اکبر اللہ اکبر. دوسری بات ونحشرہ گنگا. یہ تے انا کلا تے انا نہیں گنگا بھی. اللہ فرماندے نے ونحشرہم یوم القیامت علی وجوہہم. اللہ میری توبہ علی وجوہہم سمعا وبکما وصما ومأواہم جہنم کلما خبت زدناہم سعیرا. میرے بھائی سوچتے صحیح. اللہ فرماندے نے دنیا اندر سب کچھ ہے, بینائی ہے, قوت گویائی ہے, لیکن دنیا تے جائیں گا اگر رب العالمین اج بھلا دیتا تے میرے ویر کل نو بینائی لبنی. بولو لبنی. کل نو قوت گویائی لبنی نہیں لبنی. اللہ اکبر. اگلی حدیث اختصارنا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندہ جس حالت سے دنیا تو گیا نا اس حالت دے اندر قیامت والے دن اٹھایا جائے گا. جیسا حالت گیا فرمایا بندہ نوحہ کردہ گیا تے نوحہ کردہ اٹھے گا. عورت نوحہ کر دی گئی قیامت والے دن نوحہ کر دی اٹھے گی. نوحہ کنوں کہندے آ؟ خامد فوت ہو گیا, بھائی فوت ہو گیا, بیٹا فوت ہو گیا, ایک واویلا کر دیا, نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ, مالک الملک دی توہین کر دیا, اللہ رب العالمین دی نافرمانی کر دیا. نعوذ باللہ کہندی رب نو میرا پتر ہی چاہیدا سی. نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ. یہ تے مالک دی مرضی. جن نے سا دے کچی وڈ لوے پکی وڈ لوے. اور میرے ویر مالک دی مرضی آ ہجے اگدی ہوئے تے وڈ لوے انہوں کون پوچھن والا؟ اس رب العالمین دیا ذمہ داریاں. تے جیڑی عورت نوحہ کرے گی گریبان چاک کرے گی فرمایا کل قیامت والے دن اٹھے گی اندے جسم دے اتے گندک دا لباس ہوئے گا, خاردار اندے سر دے اتے اوڑنی نہیں ہوئے گی. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اے تے او انسان ہے جیڑا بد نصیب ہے, اے تے او انسان ہے جو اعمال نامہ ملیا تے کھبے ہاتھ دے اندر ملیا. فاما من اوتی کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادری ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنی عنی مالیا ہلک عنی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ. اے او
بندہ نماز نہ پڑھن والا، اے او بندہ اللہ دے ذکر اللہ کولو نہ ڈرن والا، او بندہ اذاناں سن کے کن تے میرے دوستا جوں ٹپ نہیں ٹپدی، او انسان نہ نماز دا فکر، نہ قرآن دا فکر، نہ آخرت دا فکر، بس دنیا تے دل لا کے بہ گیا۔ دے او بندہ ہے جدو کھبے ہاتھ دے اندر اعمال نامہ ملے گا، اے کہے گا کاش پڑھے گا نہیں، رب العالمین دے فرشتے کہن گے اللہ جی پڑھدا نہیں، فرمایا اندیاں پچکا پیچھے بن کے اینو پڑھ کے تے اون دے منہ جہنم دے اندر سٹ دیو۔ اللہ میری توبہ، ابا یو وقت ہے اج نمازی بن جاؤ، وقت ہے اج نیازے جبی جھکا لاؤ، چنگے رہو گے۔ اللہ اکبر۔ میرے دوستا پھر دوسری بات، اللہ مالک الملک نہیں، اپنے قرآن دے اندر دو ہی گروہ ہون گے، یا جنتی ہون گے یا جہنمی جو ہون گے، ایک پاسے تے دوسرے پاسے او لوگ نہیں۔ فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار۔ بلکہ مالک الملک نے اپنے قرآن دے اندر دوسری جگہ تے فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ کہ اللہ اکبر، فرمایا دوسرے پاسے او انسان نمازی بندہ، او انسان اللہ کو ڈرنے والا، او بندہ ہے جنہیں اپنی زندگی اللہ دے سامنے سجدہ کردیا ہی گزار دیتی۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ بھی بندہ جائے گا۔ اللہ تعالیٰ اس گروہ، اس جماعت، اس دے اندر سانو سارے نو اللہ تعالیٰ شامل فرمائے۔ اچھی کہو آمین۔ جنت اندر جانو دل نہیں کردا، اچھی کہو آمین۔ رب ذوالجلال نے اپنے قرآن اندر فرمایا ایسے لوگاں دے بارے عمال نامہ ملن لگا نا، پہلے ملیا متکبر لوگانو، ظالم لوگانو، جبار تے قہار لوگانو، ظلم کرنے والے انسانانو، ہن ملن لگا ہے رب کو ڈرن والے آنو، ہن ملن لگا ہے اللہ دے سامنے صدقہ خیرات کرنے والے آنو، ہن ملن لگا ہے علماء نہ محبت کرنے والے آنو۔ قرآن کہندا ہے، قرآن اللہ مالک الملک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا معاشرے میدان لگا ہے، دنیا ساری اس جگہ تے موجود ہے، آدم علیہ السلام تو لے کے آخری بندہ جیڑا دنیا تے آنا موجود ہے، آ گیا نا، ساری دنیا موجود ہے۔ اس بندے نو رب ذوالجلال مال نامہ دین لگے نے تے سجے ہاتھ دے اندر دے دیتا۔ اللہ اکبر۔ سجے ہاتھ دے اندر مال نامہ ملے آنا تے مل کے کہندا لوگو فقرآن رب العالمین دے اس نقشہ کھچ دائے نیک عمل دی زندگی دا، قرآن نقشہ کھچ دائے اللہ دے کولو ڈرن والے دا، قرآن نقشہ کھچ دائے اللہ دے سامنے سربسجود ہون والے دا۔ اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا۔ اللہ اکبر۔ دنیا ساری دی ساری اس جگہ تے موجود ہے تے بندہ پتا کی سجے ہاتھ دے اندر مال نامہ ملیا تے انج کر کے خوشی دے نال کہندا لوگو ہاؤ مقرؤ کتابیا، لوگو دیکھو نا آ میں نیک عمل کردا سی، لوگو میں اللہ دے گھراں نو آباد کردا سی، لوگو قیام اللیل کردا سی، لوگو رات نو حافظ صاحب دے مگر اللہ دے قرآن نو سندا سی، کوئی پرواہ نہیں دنیا داری دی۔ فرمایا ہاؤ مقرؤ کتابیا، نمازاں پڑھن دے وس دے اندر رب ذوالجلال نے رحمت کیتی، رب ذوالجلال اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دے اندر رب ذوالجلال نے رحمت کیتی۔ اج رب العالمین دے قرآن دی تلاوت کردا رہیا، اج رب العالمین دی رحمت ہوگی۔ فرمایا ہاؤ مقرؤ کتابیا، لوگو سجے ہاتھ اندر مالک الملک نے مال نامہ دے چھڈیا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔
मालनामा मिलया ना, साड़ी दुनिया की मिसाल है। एक आदमी का बच्चा मैट्रिक पढ़ता है, एक आदमी का बच्चा FSC BSc MSc करके जो सनद लेंदा है, वेखदा सनद कामयाबी दी, फिर सनद सनाब के अंदरों भी ये फर्स्ट पोजीशन से आया, सेकंड पोजीशन से आया, थर्ड पोजीशन से आया, तो चुकदा है तो उथों दौड़ पैंदा है, कहंदा सारियां तो पहले जाके मां नूं दिखावांगा, जावांगा घर अंदर मेरी मां मिलेगी, मेरा बाप बुढ़ा मिलेगा, उन्हें जाके विखावांगा, कहूँगा अब्बू जी आज तुहाडी मेहनत का सिला। अल्लाह अकबर मेरे वीर, मैं इत्थे फिर एक नक्शा थोड़ा जिहा बदल दिया। अल्लाह अकबर, उस हाफिज़े कुरान की की शान होएगी, उस आलिमे दीन की की शान होएगी जिन्हें कुरान पढ़िया, जिन्हें हदीस पढ़ी, जिंदगी सारी दी सारी गाल दी। अल्लाह अकबर ते कहंदा है मेरे वीर जो पढ़दा ना सनद जामिया सल्फिया के अंदरों हाफिज़ फैसल पढ़दा, ओए असी भी जामिया सल्फिया दे समर हा, उन्हां दे तैयार कीते तालिब इल्म असी हा। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अल्लाह दी रहमत दे नाल कुरान पढ़न दे अंदर ते अव्वल थे, हदीस पढ़न दे अंदर ते अव्वल थे मेरे दोस्ता, किरात दे अंदर जामिया सल्फिया। अल्लाह इस मरकज नू, इस अदारे नू, इस मदरसे नू अल्लाह रहिंदी दुनिया तक आबाद फरमा ते इज्जत अता फरमा। अल्लाह अपनी रहमत दे नाल साडे असाता दी जिंदगियां दराज फरमा। अल्लाह जेड़े साडे असाता दुनिया तो चले गए, अल्लाह सानू उन्हां दे वास्ते सदका जारिया बना। अल्लाह अपनी रहमत दे नाल उन्हां असाता दी कब्रां नू अल्लाह रौज़तुम मिन रियादिल जन्नह बनाओ। अल्लाह अकबर, अल्लाह अकबर। हाफिज़ फैसल साहब जदों पढ़दे होणगे, फड़ी होएगी इंज करके सनद फड़ीए, हाय हाय 9 1200 1800 2000 तालिब इल्म में अल्लाह अकबर जो ना लिया जाएगा हाफिज फैसल बिन अब्दुल जब्बार आ जाओ सानिया आली तो आज बच्चा फारग हो रहा। अल्लाह अकबर वालदैन दी मेरे दोस्ता खुशी का की आलम होएगा। अल्लाह अकबर ये दुनिया का आलम है जो हाफिज कुरान होएगा, हाफिज जुबैर सनद पढ़ेगा मौलाना जाबर साहब के हथों ते कहेगा ए मोहम्मद जुबैर बिन मोहम्मद अमजद। अल्लाह अकबर अज कुरान नू हिफज करके, कुरान नू अपने सीने के अंदर समो के, कुरान नू अपने सीने के अंदर जगह दे के, कुरान नू अपने सीने के अंदर महफूज करके इस दे दिल के अंदर की खुशी होएगी, इस दे वालिदैन दे दिल के अंदर मेरे दोस्ता की खुशी होएगी। और इसी तरह दूसरे हुफ़ाज़ कराम ने जिन्हां दे वालिदैन सनद वेख के तो खुशी दी मेरे दोस्ता इंतहा नहीं होएगी। तो लेकिन जो रब्बे जुल जलाल सज्जे हाथ के अंदर अमाल नामा देंगे, कहेंगे ये पढ़ेगा, कहेगा लोगो हाउ मुकराऊ किताबिया इन्नी मुलाकन हिसाबिया अन्नी अल्लाह अकबर पढ़िया है ते लोगों को दिखांदा लोगो अज कामयाबी का सर्टिफिकेट रब्बे सुल जलाल ने दे छड़िया है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। मेरे वीर कैसा मंजर होएगा जिस दे बारे कोई लिखने वाला फिर लिखदा, बल्कि पैगंबर दो जहां आमना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हर बंदा हसरत करेगा काश मैं अपने बेटे नू हाफिज़े कुरान बनाया हुंदा, काश मैं अपने बेटे नू आलिमे दीन बनाया हुंदा, काश मैं अपने बेटे नू अल्लाह दे दीन दे वास्ते वक़फ़ कीता हुंदा। अज मैनू भी ये इज्जत मिलती, अज ये मुकाम मैनू भी मिलता। अल्लाह अकबर, अल्लाह अकबर। जिस तरह के हदीस के अंदर आता है इमाम कायनात इमामुल हुदा जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दे रसूल फरमाते ने हाफिज़े कुरान आलिमे दीन हाफिज़े कुरान दे वालिदैन नू जदों ताज पहनाया जाएगा हीरे जवाहरात वाला ताज होएगा। मेरे दोस्ता एक हीरे ते जवाहरात दी रोशनी आज चंद ते सूरज दे नालों ज्यादा होएगी। अल्लाह अकबर ते वालिदैन दा मुकाम है। अल्लाह अकबर हर बंदा हसरत करेगा काश यार अज मेरा बेटा हुंदा, काश अज इज्जत मैनू लभ जांदी, काश अज दुनिया दे अंदर अपने बेटे नू मैं हाफिज़े कुरान बनाया हुंदा ना, आलिमे दीन बनाया हुंदा। अज इन्नी दुनिया दे सामने इज्जतां नाल रब्बे जुल जलाल अपनी जन्नत दा मेहमान बनाउंदे। अल्लाह अकबर, अल्लाह अकबर। मेरे दोस्ता थोड़ा जा आगे चलिए ना, ये माशरे मैदान तो गां चल पे। अल्लाह अकबर। मेरे दोस्ता पुल सिरात जड़ा जहन्नम दे उत्ते होएगा,
पुल सरात जहन्नम दे उत्ते होएगा। पैगंबरे दो जहां जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह दरूद पढ़ लो, 10 नेकियां लभण गियां, 10 गुनाह माफ होणगे, 10 दर्जे बुलंद होणगे। जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पुल सरात जहन्नम दे उत्ते रख दिता जाएगा। अब वाल दे नालों बरीक होएगा, तलवार नालों तेज होएगा। नबी अलैहि सलाम दा फरमान है, मेरी गल नहीं। कई ओ होणगे जेड़े वसाबिकून साबिकून उलाइकल मुकर्रबून फी जन्नतिन नईम सुल्लतुम मिनल अव्वलीन व कलीलुम मिनल आखिरीन। कई होणगे भजे जांदे लंघ जाणगे। कोई ठेडा, कोई चीज रुकावट। अंबिया दी जमात तो बाद कौन होणगे? मालिकुल मुल्क ने फरमाया उलाइकल लज़ीन नमतहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अजरुन अज़ीम। ते तर्जमा कोई करने वाला बड़ा प्यारा कहंदा है, कहंदा असहाब नबी दे प्यारे ने जिन्ना तन मन दीन तो वारे ने। असहाब नबी दे प्यारे ने कौन होएगा? अबू बकर रज़ी अल्लाह अन्हु होंगे, उमर फारूक रज़ी अल्लाह अन्हु होंगे, उस्मान गनी रज़ी अल्लाह अन्हु होंगे, हजरत अली रज़ी अल्लाह अन्हु होंगे, तलहा जुबैर सादो सईद होंगे। अल्लाह अकबर सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह अन्हु भी होंगे। कौन है अमीर मुआविया? अल्लाह इन्हां सहाबा दे नाल पक्की सच्ची मुहब्बत करन दी अल्लाह तौफीक नसीब फरमा। फिर कहो आमीन। अल्लाह दी कसम है, सहाबा दे नाल मुहब्बत नजात दा सबब होएगा। सहाबा दे नाल प्यार नजात दा सबब होएगा। सहाबा दे नाल प्यार अल्लाह दे अर्श दे सायद अर्श दे थले सायद जाए, अल्लाह दे अर्श दे सायदा अल्लाह दे अर्श दा साय नसीब होएगा। ते सहाबा ने मुहब्बत करन दी वजह तो होएगा। जिन्हों अबू बकर ना मुहब्बत नहीं, उमर फारूक ना मुहब्बत नहीं, उस्मान गनी ना मुहब्बत नहीं, अली रज़ी अल्लाह अन्हु ना मुहब्बत नहीं, सैयदना अमीर मुआविया ना मुहब्बत नहीं, रज़ी अल्लाह अन्हुम अजमाइन इन्हां दे नाल मुहब्बत नहीं। रब्बे काबा दी कसम चुक के कहना है कि ओनू जन्नत नसीब होएगी। बोलो होएगी। ते जे मुहब्बत करेगा ते फिर पता की होएगा? ये पुल सरात है। नबी अलैहिस्सलाम ने फरमाया बंदा पुल सरात तो गुजरेगा किवें? फरमाया कि आंख झपकन दे बराबर पुल सरात क्रॉस कर जाएगा। आंख झपकन दे चढ़िया ते उतर गया। अल्लाह अकबर। फिर अगे इनाम होर अल्लाह अकबर। कई होर होणगे कि जेड़े डिगदे ढेंदे लंघ जाणगे। नबी अलैहिस्सलाम ने फरमाया उन्होंने सलाखा लगियां होणगियां। एक तो है ना जिन्होंने सलाख कोई लगी, कोई कंडे है जिन्हों के वास्ते नहीं। क्यों? उन्होंने तंगियां बड़िया दीन दियां चखियां, दुनिया अंदर उन्होंने तकलीफा बड़िया बर्दाश्त कीतियां। रब्बे जुल जलाल फरमाउणगे ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। बंदिया डर नहीं, खौफ नहीं, परेशानी नहीं। दुनिया वाले ने ताने मारते पे, दुनिया वाले ने तंग करता, गालां कढ लईयां, लेकिन तू मेरे दीन वास्ते मेरी रज़ा दे वास्ते बर्दाश्त करदा आया। जा ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। ना खौफ होएगा ना डर होएगा। अल्लाह अकबर। अगर सहाबा ना मोहब्बत होएगी इंशाअल्लाह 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 सहाबा की मोहब्बत की वजह तो रब्बे जुल जलाल अपनी जन्नत का मेहमान बना देंगे। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि कुछ लोग ऐसे होंगे ये वाल नो बरीक के तलवार नो ते दसो भी इत्थे हुण कंडे रब्बुल आलमीन लगा सकता है? लगा सकता है। उनकी मलकीयत है, जो मर्जी करे। अल्लाह अकबर। लेकिन नबी अलैहिस्सलाम ने फरमाया इथों जो चढ़ेगा ना कुछ बंदा अड़दा खड़दा क्रॉस हो जाएगा। लेकिन वो कौन होएगा? जिन्हें शिरक नहीं किया होएगा। कई ऐसे इंसान होंगे जेड़े चढ़नगे तो नाल ही
نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ جہنم دے اندر تھوڑا جا گاہ جان گے پھر جہنم دے اندر کوئی اگلا گروہ آئے گا جڑا قریب جائے گا پھر جہنم دے اندر کیوں فرمایا اس واسطے کہ نہ رب العالمین تو اتنے اللہ رب العالمین تو انحصار چک لیا توکل چک لیا بھروسہ رب العالمین تو چک لیا کہ یار کیڑا رب ہے اے دنیا اے جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا اگاہ جاواں گے تے ویکھ لواں گے رب کعبہ دی قسم ہے اگر بندہ بغیر توبہ تو مر گیا قرآن دی توہین کرنے والا نبی علیہ السلام دی توہین کرنے والا صحابہ دی توہین کرنے والا یاد رکھ لو پر صراط کراس نہیں کر سکے گا اللہ اکبر اور اگر میرے ویر مسلمان ہاں اللہ رب یا اللہ خطا کار بڑے ہاں اللہ سیاہ کار بڑے ہاں اللہ گناہ بڑے کیتے لیکن یا اللہ نہ تیری ذات دے نال کسے نو شریک بنایا نہ تیرے پیغمبر دے نال کسے نو شریک بنایا اگر حرف آخر بات سمجھیے یا اللہ تیرے قرآن نو سمجھیا ہے تیرے پیغمبر دے فرمان نو سمجھیا ہے اللہ ساڈے واسطے یہ نجات دے واسطے کافی ہوئے گا جدو انسان اے پل صراط کراس کرے گا رب العالمین اعلان کرنگے فرمایا وسیق اللہ دین پروٹوکول لبن لگا نمازیو اللہ دے رستے دے اندر مال خرچ کرنے والے ہو اللہ دے سامنے نیادے جبی جکان والے ہو اللہ دے دین دی خاطر مر مٹ جان والے ہو اپنی اولاد نو کو حافظ قرآن بنان والے ہو اپنی اولاد نو حدیث دا پہرے دار بنان والے ہو اپنی اولاد نو صحابہ دا پاسبان بنان والے ہو اپنی اولاد نو صحابہ دی عزت دے پھلیرے رہران والے واسطے اپنی اولاد نو تیار کیتا فرمایا کل قیامت والے دن جنت دے دروازے تے جائے گا رب العالمین فرماؤں گے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم حاجی نذیر صاحب جان گئے نا سلام علیکم کوئی بڑا جائے گا اللہ اکبر نمازی جائے گا آواز آئے گی سلام علیکم اللہ دے کولو ڈرن والے ہو جان گے پھر آواز آئے گی سلام علیکم طبتم فادخلوها خالدین اے بندے جو جنت دے دروازے جان گے رب العالمین نے پروٹوکول دے واسطے رب العالمین نے انہاں دی مہمان نوازی دے واسطے رب العالمین نے انہاں دا استقبال واسطے کوئی انسان نہیں بلکہ فرشتے کھڑے کیتے یا اے جان گے تے جان گے السلام علیکم طبتم فادخلوها خالدین اور اللہ دے بندیاں دنیا تے دکھ دنیا تے تکلیفاں برداشت کر کے آ گیا دنیا تے تانے مینے سہ کے آ گیا دنیا تے اللہ دے ایک گھر دے اندر اللہ دے گھر نو آباد کر کے آ گیا اللہ دے سامنے اپنی نیادے جبی جھکا کے تے رو کے آ گیا اج آ گیا ہے سلام علیکم اس جنت دے اندر داخل ہو جا کوئی ادنا ہے تے تد بھی کوئی اعلی ہے تے تد بھی فرمایا میری جنت دے اندر چلا جا اے بندہ داخل ہوئے گا کی زبان تے کلمے ہون گے الحمدللہ وقال الحمدللہ الذی صدقنا وعدہ واورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین جو جائے گا اللہ دی جنت دے اندر گلا نہیں کردا کہے گا الحمدللہ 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 اللہ تیرا شکر ہے اللہ تعریفہ تیریاں الحمدللہ اللہ بڑائی تیری اللہ الحمدللہ پاکی اللہ تیری اللہ تو اپنی جنت دا مہمان بنایا جہنم دے گڑے چو بچا کے اللہ اپنی جنت دے اندر جنت دا اللہ مہمان بنایا ایسے واسطے میرے بھائیو قرآن نے کہا ہے یوم تبل السرائر جدو انسان دا اعمال نامہ انسان دے سامنے آ جائے گا میرے بھائی پھر کی ہوئے گا کہ انسان پکا تے پکا رہ جائے گا اللہ دے کولو دعا ہے کہ رب العالمین سانو دنیا دے اندر رہندیا ہویا آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین